میں پیالا سارا دین یا لاشا چاچا کے تھکایا حسین پتران دی موت دا مکا حسین بھراوان دی موت دا مکا حسین اکبر لتا ہے دل مک گئی ہے عباس لتا ہے کمر ٹوٹ گئی تردا جھندا تلیاں ٹیک کے یا علی کر کے اٹھ دہا ہے عباس کر کے جھندا مقتل دمو کر کے ادا اکبر واری میری آئی ٹور تو گیا سیدہ دلال تیرے لان دے بعد میری دید مک گئی ہے اوکھا ٹردہ آیا دروازے تے آئے در تے آؤ کے شبیر آیت تطہیر پڑھی سید پڑھے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہبا عنکم رجسا اہل البیت ویطہرکم تطہیرا بیوی آدھی اماں دروازے تیرے اجڑے ویلے آلیہ دے در تے سوالی کانے جلیں بیمی آکھائیں دروازے تیرے اجڑے ویلے آلیہ دے در تے سوالی کانے سیدان دی دائی تواری ساڑی سین دروازے تے آئیے ڈٹائے زخمی شبیرے زخمچ زخم لگے ہوئے ماتم کر کے دیئے آلیہ اجڑ گئی ہیں ہیوی براؤ زخمی آیا سوالی بان کے کھڑائے ان ٹوری ہے جی میں تصب پانی دوان لے دروازے تے آؤ کیا دیو مدینے در رئی سوالی بی بی آدھی اجڑے ویلے بین لے در تے سوالی بن کے کیویں آئے بین آدھی اندرا شبیر آدھے زخمیاں بی بی آدھی اندرا سید آدھے زخمیاں جڑے ویلے تیجی دفعہ کہے میں زخمیاں مٹی دبائے کیا دے تو کوئی پہلا زخمی ہے بی بی آدھی اندرا